على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ذو العرش المجيد صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الامين ان الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا شفيع المذنبين بعد الحمد والصلاة خطبہ دے اندر قرآن مجید فرقان حمید برہان رشید دے جڑے کلمات مبارکہ تلاوت کیتے نے انہاں دے اندر اللہ کریم نے ارشاد فرمایا ذو العرش المجید سبحان اللہ رب دی ذات عرش دی مالک ہے اور بزرگی والی ذات ہے۔ سلسلہ جاری ہے جنہاں لوکاں نوں اللہ کریم نے قیامت والے دن اپنے عرش دا سایہ نصیب فرمانا ہے۔ کل ذکر جڑا کیتا سی کہ جس بندے دی اکھ زنا وال نہیں اٹھی، جڑے بندے نے اپنے مال و دولت دے اندر سود نو شامل نہیں کیتا، اسی طرح جڑا حاکم قاضی رشوت لے کے فیصلہ نہ کرے بلکہ حق پر مبنی فیصلہ کرے، اللہ کریم انہاں لوکاں نوں اپنے عرش دا سایہ نصیب فرمائے گا۔ اج ایک حدیث پاک ذکر کرنی ہے جس دے اندر ریاکاری تو بچن دا انعام ذکر کیتا گیا وے، سود اور زنا تو بچن دا بھی انعام ذکر کیتا گیا وے۔ حضرت سیدنا انس بن مالک رضی اللہ تعالی عنہ آپ ارشاد فرماندے نے کہ رسول اکرم نور مجسم خاتم النبیین صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمانے علی شان ہے کہ 3 بندیاں نوں قیامت والے دن اللہ کریم اپنے نال کلام دا شرف عطا کرے گا۔ سبحان اللہ۔ 3 بندے کیڑے نے؟ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے راجل لم یمشی بین اثنین بمیراء قط، او بندہ جڑا 2 بندیاں دے درمیان ریاکاری دی وجہ تی نہیں چلیا۔ مطلب اگر 2 بندیاں دے درمیان جا رہا ارد گرد دے بندے ہیں نے تے او عاجز بن کے چل رہا، ریاکاری نہیں دے چاہی، تکبر نہیں آیا۔ دوسرا بندہ وراجل لم یحدث نفسہ بزنا قط، سبحان اللہ، جس بندے نے کدی بھی اپنے ذہن دے اندر خیال نہیں زنا دا لیاندا، اس بندے نو بھی اللہ کریم قیامت والے دن اپنے نال ہم کلامی دا شرف عطا کرے گا۔ تیسرا بندہ وراجل لم یخلط کسبہ بربا قط، جس بندے کدی بھی اپنے مال دے اندر سود شامل نہ کیتا ہوئے، اللہ کریم اس نو بھی اپنے نال ہم کلامی دا شرف عطا کرے گا۔ اگلی حدیث پاک دے اندر 3 بندے ذکر کیتے گئے نے جنہاں نو اللہ کریم نے عرش دا سایہ عطا کرنا ہے، جنہاں چوں 2 بندے پہلے چند دن ایک درس دیتا سی گزر چکے نے، لیکن کیونکہ حدیث پوری سنانی چاہی دیئے، جڑا تیسرا بندہ ہے اس واسطے مین اے حدیث پاک ذکر کرنی ہے۔ حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے رسول کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمانے علی شان ہے کہ 3 بندیاں نو اللہ کریم میدان محشر دے اندر اپنے عرش دا سایہ عطا فرمائے گا۔ وہ 3 بندے کیڑے نے؟ پہلا امانت دار تاجر، دوسرا عدل و انصاف کرنے والا حاکم، تیسرا وراعی الشمس بالنہار، جڑا بندہ دن نو سورج دی رعایت کردا ہے، مراد اتھے کی ہے وقت دی پابندی کردا ہے
وقت دی پابندی تے نمازاں ادا کردا ہے، دیگر عبادات کردا ہے، تمام معاملات وقت تے سر انجام دیندا وے، اللہ کریم اس بندے نو بھی اپنے عرش دا سایہ عطا کرے گا۔ ایک اور حدیث پاک کہ اس دے اندر بھی حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ کو روایت کیتا گیا کہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، احب العباد الی اللہ الذین یراعون الشمس والقمر، کہ اللہ کریم نو محبوب ترین او بندے نے جڑے سورج اور چند دی رعایت کردے نے۔ یعنی سورج اور چند دی رعایت کرن دا مطلب کی ہے کہ او وقت تے نمازاں پڑھدے نے، دیگر عبادات بھی وقت دی پابندی دے نال ادا کردے نے، انہاں بندیاں نو بھی اللہ کریم اپنے عرش دا سایہ عطا کرے گا۔ اور اے جڑا وقت ہے اے گزردا جاندا ہے، کدی دوبارہ بندے دے ہاتھ نہیں آوندا۔ حضرت سیدنا امام شافعی رحمت اللہ تعالی علیہ آپ فرمایا سی کہ میں صوفیاء دی مجلس وچ دو گلاں سیکھیاں نے۔ سبحان اللہ۔ ایک گل اے سیکھی ہے کہ اپنے نفس دی حفاظت کر، سبحان اللہ۔ دوسرا وقت دی پابندی۔ آپ فرمایا کہ اگر تو نفس دی حفاظت کیتی پھر تے تینوں سیدھے رستے تے چلاندا جائے گا، سبحان اللہ۔ اگر تو اس طرف توجہ نہ کیتی، انہوں نیکیاں چ مصروف نہ رکھیا، تو ظاہر نیکی دا مخالف کی ہے، ضد کی ہے برائی، اس نے پھر جس ویلے نیکی چ مصروف نہیں ہونا تو برائی وچ تنوں مصروف کر دے گا۔ اور دوسری چیز رہتے سیدنا امام شافعی رحمت اللہ علیہ فرماندے نے اے وقت تلوار دی طرح ہے، سبحان اللہ، گزر گیا کہ اگر اس نو تو سنبھال لیا تو کامیاب ہو جائے گا، اگر نہ سنبھالیا تو جس طرح تلوار بندے دے ہاتھ وچ ہوے، انہیں اگر اس نو صحیح طریقے نال پکڑیا نہ ہوئے، اگرچہ اس دا ارادہ کسی ہوری نو مارن دا ہوئے، جس وقت انہیں اگر صحیح طریقے نال نہیں پکڑی، وہی تلوار اسے بندے نو زخمی کر سکتی ہے۔ کیا فرماندے نے وقت بھی اگر بندے نے صحیح طریقے نال اس نو صرف نہ کیتا، خرچ نہ کیتا، تو اے تینوں آمن والے وقت وچ ذلیل کرے گا۔ اور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا سی، روزانہ جس وقت سورج طلوع ہوندا ہے تو سورج پکار کے کہندا بندے نو، جتنی تیرے کولے طاقت ہے وے اج والے دن وچ بلائیاں کر لے، کیوں؟ فَإِنِّي غَيْرُ مُقَرَّرٍ عَلَيْكُمْ أَبَدًا، میں دوبارہ کدی بھی تیرے کولے اج والا دن بن کے نہیں لوٹنا، نواں دن بن کے لوٹاں گا۔ جڑا کام اج کرنا ہی کر لے، یہ مت سوچی کہ کل والے دن دوویں کام کر لاندا۔ جڑا بندہ ایک دن دا کام ایک دن وچ نہیں کر سکیا، وہ ایک دن وچ دو دناں دے کام کس طرح کر سکے گا؟ اللہ کریم سانو وقت دی پابندی دی بھی توفیق عطا فرمائے، اور دیگر بھی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے جڑے فرامین مبارک اساں سننے سنانے ہاں، سانو اللہ کریم خلوص نیت دے نال انہاں تے عمل دی توفیق عطا فرمائے، اپنی بارگاہ وچ شرف قبولیت عطا فرمائے، علم و عمل دے اندر برکتاں نصیب فرمائے۔ وما توفیقی الا باللہ۔